ہن میں خصوصی خطاب واسطے دعوت پیش کرنا عظیم خطیب حضرت مولانا قاری جمیل الرحمان رحمانی صاحب تشریف فرماتے ہیں، بیان فرماتے ہیں حضرت مولانا قاری جمیل الرحمان رحمانی صاحب۔ اما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. قال الله تعالى في مقام آخر وإنك لعلى خلق عظيم. آمنت بالله صدق الله العظيم. ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جو اکیلا ہے، بے نیاز ہے، بے پرواہ ہے، جویں چاہے، جس طرح چاہے، جس حال وچ چاہے سب کچھ کرن تے قادر ہے. جس نو چاہے عزت عطا فرمائے، جس نو چاہے عزت عطا فرما کے دوبارہ ذلیل کرن تے بھی قادر ہے. ساریاں تعریفاں اس اکیلے اللہ واسطے جو اکیلا حاجت روا، مشکل کشا، جو تنہا بے پرواہ پوری کائنات نو رزق عطا فرمان والا ہے. مختصر حمد و ثنا تو بعد درود السلام آقا دو جہاں، امام کائنات، امام اعظم، امام دین، رحمت للعالمین، رب دے پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے. معزز سامعین حضرات، توحید پورا اس گاؤں دے اندر آج پہلی دفعہ حاضری ہوئی ہے. محترم بھائی عمر فاروق، بھائی امیر حمزہ، عثمان غنی اور دیگر جماعت دے ساتھی، محترم قاری عبدالواحد صاحب، قاری بشیر احمد صاحب، عبدالستار حامد صاحب، عتیق الرحمان مکی صاحب، انتظامیہ، ثناء اللہ بھائی، بھائی محمد سلیم، وقاص انور، عبدالجبار، اعظم شفیق، دیگر جماعت دے ساتھی بھائیوں، میں نامہ تو واقف نہیں، پر میرے نالوں زیادہ بہتر او توانوں اللہ جاندا ہے. دعا فرماؤ اللہ تہاڈا سب دا بیٹھنا قبول فرمائے. محترم بھائی محمد انس بن عبداللہ، بھائی محمد اسماعیل، دیگر ساتھی، اللہ سب دی محنت کاوش نو قبول فرمائے. میں آج اس تاک رات دے اندر ایک پیغام دینا چاہنا. ایک بہت بڑی کمی ساڈے اندر پائی جاندی، ساڈے کردار ٹھیک نہیں.
ایک بندہ 5 وقت دا نمازی بھی ہے، رمضان دے روزے بھی رکھن والا ہے، ہر نیک کم کردا ہے وہ بندہ، لیکن او دا کردار صحیح نہیں۔ اردو دے اندر کردار، چال چلن، عربی دے وچ سیرت، اگر کردار ہی ٹھیک نہیں بھائی، سارا دن بیانات سننا، واز تبلیغ سب کچھ بیکار ہے۔ آئیے اپنے کردار نو صحیح کریے۔ اج میں ایہو ہی پیغام دینا، کردار انج دا بناؤ جدے وچوں خوشبو مہکدی ہوئے، کردار اس طرح دا پیش کرو کہ جی میں رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب نے پیش فرمایا۔ آپ دا کردار دیکھ کر کے بڑے بڑے چوٹی دے کافر انہوں نے اسلام قبول کر لیا۔ اج میرا تو اڈا کردار دیکھ کے دنیا دے کافر ساڑے تے تھک رہے ہیں، کس وجہ تو؟ ساڑے کردار ٹھیک نہیں۔ اسی او مسلمان نہیں کہ جنہ دا کردار دیکھ کر کے کافر کہیں دے سن اے جڑا جا رہا ہے لگدا ہے اے محمد دا غلام جے صلی اللہ علیہ وسلم۔ آ جڑا شخص آ رہا ہے نا، اے دے چال چلن تو، اے دی گفتگو تو پتہ چلدا ہے یہ کدھرے مسلمان تے نہیں۔ اج ساڈا کردار دیکھ کر کے ساڈا تمسخر بنایا جا رہا ہے پوری دنیا دے اندر۔ کردار دیکھو اللہ دے پیارے حبیب جناب محمد، سارے درود پڑھو یار تاک رات پریشان نہ ہو، یہ کوئی 1.5-2 گھنٹے ہو گئے تو پریشان تو نہیں ہو گے انشاءاللہ، اتنا زیادہ بھی پریشان نہ ہوئے جی انشاءاللہ میں مختصر کروں گا۔ تنال میں دعا کرنا چاہنا، بیٹھے ہو اللہ قبول فرمائے۔ بڑے پیارے دوست نے اے تواڈے سامنے بیٹھے، دارالتوحید پنڈ دا نام ہی توحید تے دا توحید پورا دارالتوحید بھائی عبدالحمید، بڑا پیارا دوست ہے ماشاءاللہ۔ دعا فرماؤ اللہ تعالیٰ اس بھائی نو اور زیادہ برکت اور عزت عطا فرمائے۔ پھر کہو اللہ دے اگے دعا ہے، اللہ جتنے بیٹھے ہو قبول فرمائے۔ دیکھو ایک بہت بڑا کافر نام زماد ازدی چلدا اس عظیم شہر دے اندر آیا۔ اے اللہ دا قرآن ہے، جس شہر دا ذکر خیر رب دا قرآن بنیا۔ تو مینوں بھائی کہہ رہا قاری صاحب قرآن ذرا راج کے پڑھنا، جی ساتھ دیو گے انشاءاللہ راج کے پڑھاں گے۔ اور کیڑا بیت اللہ؟ اللہ دا قرآن دا بڑا پیارا انداز، آئیے دھیان نال سنیے۔ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَآهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ قَالَ وَمَنْ كَفَرَ فَأُمَتِّعُهُ قَلِيلًا ثُمَّ أَضْطَرُّهُ إِلَىٰ عَذَابِ النَّارِ وَبِئْسَ الْمَصِيرُ۔
وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ لوگو کیڑا بیت اللہ پیارا بیت اللہ اللہ مدت ہوئیاں اسک دیانو جو وی سانگ بناننو جی کردا۔ بیت اللہ دی زیارت کرنا چاہتے ہو؟ او بولو تو صحیح۔ اینی ٹھلی آمین نال سبحان اللہ لاتے پاسورڈ بھی نہیں بننا، پھر کہو سبحان اللہ۔ رمضان دا مہینہ ہے، رمضان دا واؤ بابا سمسام تڑپیا کردہ تیا کیا کردہ اللہ مدت ہوئیاں اسک دیانو جو وی سانگ بناننو جی کردہ تیرے کار دے دوالے پھر پھر کے موڑ پھیریاں پاننو جی کردہ تیرا کار ویکھاں نالے او دار ویکھاں سیر سجدے دے وچ تار ویکھاں جتھے ایک نماز دی او لکھ بن دی اوتھے عمران گان نو جی کردا۔ اللہ مدت ہوئیاں اسک دیانو جو وی سانگ بناننو جی کردا۔ لوگو کیڑا بیت اللہ آج راج کے قرآن سننا۔ آئیے قرآن دا دوسرا مقام رب فرما رہے نے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطرا وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما تعملون۔ لوگو کیڑا بیت اللہ رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اور میرے ویر تو بیت اللہ دی عظمت نو نہیں سمجھیا آویخ رب دا سونا نبی آپ ہجرت کرنا چاہ رہے نے محبوب دیاں نظران پئیاں محبوب نے نگاہاں اٹھائیاں سامنے بیت اللہ رب دے سونے نبی بیت اللہ وال ویخ رہے نے بیت اللہ وال ویخ دیاں نانا نوجوانا کہ ہو جی اپنی آپ کردار پیش کر رہے ہیں انج دا کردار بنا تے نال میں تیرے ہاتھ بھی بننا گا۔ اگلی بات میں پھر کراں گا، ذرا میرے وال مکمل توجہ کریں، ذرا خیال کریں، دھیان کریں۔ آویخ میرے وال میرے ہاتھ دے وچ کی چیز ہے؟ چابی ہے۔ اگر اے ہوئی عمران صاحب چابی ہے گڈی ہوئے نویں پلیٹ فار جنہوں پلیٹ فار کہیں دیو گڈی ہوئے نویں تے او گڈی دی چابی کاری جمیل نو گڈی چلاؤنی نہیں ہوں دی۔ کاری جمیل دے ہاتھ دے اندر چابی دے دے وہ قاری صاحب چلو گڈی نو چلاؤ، میں تیرے عقل تو قربان جاواں، میں تیرے دماغ تو قربان جاواں، میں تیری سوچ تو قربان جاواں۔ جی اگر تیرے اندر عقل دماغ ہے کدی تو چابی پیش نہیں کریں گا، کدی چابی نہیں دیویں گا، کیونکہ تیری گڈی نویں ہے حالی پلیٹ فار ہے۔ تو سمجھنا ہے قاری صاحب ڈرائیور نہیں کدھرے مار دین گے۔ او میرے ویر تیریاں مجمعہ دے اندر تیریاں مسجداں دے اندر محراب دا خیال نہیں، منبر دا خیال نہیں، تقدس دا خیال نہیں۔ انہاں مسجداں دے اندر اوہو جیاں لیا کر کے ملوانیاں نو منبراں دے اتے کھڑیاں کر رہے ہو، جیڑا ساری رات ہاسے بکھیر رہا ہے، جیڑا تیرے منبراں دے اتے آ کر کے لطیفے سنا رہا ہے،
جڑا آ کر کے تیرے مسلک دیاں بربادیاں کر رہا ہے۔ میرے نوجوان اگے بڑھ کر کے سیلفیاں بھی لین گے، ٹک ٹاک بھی بنان گے، اگے بڑھ کے مسافے بھی کرن گے، اگے بڑھ کے پیسے نو خرچ بھی کرن گے۔ ان نوجواناں کیوں برباد کر رہے ہیں؟ کل قیامت دا دن ہوئے گا، اس منبر دا خیال کر، اس محراب دا خیال کر، میں علماء دے اگے ہاتھ جوڑاں گا، انتظامیہ اگے ہاتھ بننا گا۔ اے انتظامیہ دے لوگوں، کیا ساڈے اندر عالم دین ختم ہو چکے نے؟ کیا جماعت اہل حدیث دے وچ اکابر علماء باقی نہیں؟ کیا جماعت اہل حدیث وچ قرآن سنان والے باقی نہیں رہے؟ تو اپنی مجمعہ دے اندر لیا کر کے ہاسے بکھیرنا ہے۔ حالانکہ رب دی قسمیں میں حدیث نو جدن پڑھنا وا میں تڑپ جانا وا، رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم او میرے ویر صحیح مسلم نو پڑھی، رب دے سونے نبی آپ جدن واز فرمایا کر دے گویا کہ آپ کسے لشکر دے کولوں ڈران والے ہویا کر دے سن۔ رب دے سونے نبی آپ دے واز دا انداز ہویا کردا سی گویا کہ کسے لشکر دے کولوں ڈرا رہے نے۔ آپ دا چہرہ مبارک سرخ ہو جانا، آپ دی آواز بلند ہو جایا کردی سی۔ آج میرے مجمعہ نو پتہ نہیں کی بن گیا، آج میرے نوجواناں نو پتہ ہی کی بن گیا۔ آج مداریاں دے نال آج رٹے رٹائے لطیفے لیا کر کے سنائے جا رہے ہیں۔ اگلی بات میں پھر کراں گا، میرے سامنے وہ بھی حدیث مبارکہ ہے، رب دے پیارے محبوب جناب محمد۔ مینوں عمران صاحب پیچھے جی ایک مولوی کہن لگا، قاری صاحب اے کھاتا چھڑ دیو۔ میں کہا کیڑا؟ اے محراب منبر والا نا، اینو آکھے بند کر دیو۔ اوندا کہ وال بھی ڈنگا نہیں ہویا۔ میں کہا نہ ہوئے نہیں ہوندا۔ میں کہا میری جُتی نو بھی فرق نہیں، او دا نہیں ہوندا نہ ہوئے، لیکن کل قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، رب دا دربار لگا ہوئے گا انشاءاللہ۔ رب دے دربار دے وچ میں جا کر کے اپنا اے عذر پیش کر سکاں گا۔ میں تے دسیا سی انہاں لوگاں نو سمجھایا سی او بندے دے پتر بن جو، پر اے بنے اے نہیں بنے۔ انہاں آکھیا انہوں مجمع بڑا سندا ہے، انہاں آکھیا انہوں فلانا بھی بڑا سندا ہے، اے نہیں مڑے، نہ مڑے آجے، نہیں مڑنا نہ مڑو۔ پر اے بھی حدیث لے جانا، دل نو تھام کے سن لینا۔ رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جیڑا شخص جیڑا بندہ لوگاں نو ہسان دی خاطر جھوٹ بول دائے تاکہ لوگ او دی بات دے اتے ہسن تمسخر بنان، محبوب نے فرمایا ویل لنا ویل لنا ویل لنا۔ محبوب نے فرمایا او دے لئی ویل، او دے لئی ویل، او دے لئی ہلاکت، او دے لئی ہلاکت، او دے لئی تباہی ہے، او دے لئی بربادی ہے۔ کیوں بربادیاں کر رہے ہیں نوجواناں اپنیاں انہاں ملوانیاں دے پیچھے کیوں بربادیاں کر رہے ہیں؟ آ میرے دوست میرے ویر، جو میں تینوں بڑی سنجیدگی دے نال پیغام دینا چاہنا، رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب انج کر کے جا رہے ہیں، محبوب دیاں نظراں اٹھ دیاں نے، ہجرت کر رہے ہیں سامنے بیت اللہ، محبوب دیاں اکھاں دے وچوں بے ساختہ آنسو جاری ہو جاندے نے، مڑ مڑ پیا ویندا نالے ہنجو نے کیریاں اللہ نے چوک لیاں، اتھوں رزق دیاں ٹیریاں کرساں نہ کرساں پھر میں زیارتاں تیریاں، اللہ نو معلوم حال بات تقدیر دی چوکاں وسندی ڈٹھی جگاں دے پیر دی چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاوندا نیک آوازاں میں چاندہ سی دل ایتھے او پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاوندا نیک آوازاں میں پر چنگی
اولاد نہیں ہو تیرے خمیر دی چوکاں وسندی ڈٹھی جگاں دے پیر دی آئیے قرآن دا اگلا مقام ذکر خیر بیت اللہ رب فرما رہے نے ربنا انی اسکنتو من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلهم يشكرون او بیت اللہ آن والا زماد ازدی آیا آ کر کے لوگ دس دینے زماد ازدی اس مکے دی اندر ایک ہستی ایک شخصیت ہے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم شاید او دے اتے ماد اللہ جادو ہویا ہے شاید اس محمد صلی اللہ علیہ وسلم او دے اتے جنات دا اثر ہے یہ بہت بڑا افسانہ نگار ہے جادو توڑ کرنے والا چل دا زماد ازدی رب دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم کو پہنچ دائے آ کر کے کہندہ اے محمد صلی اللہ علیہ وسلم لوگو کردار انجدہ پیش کر تیرا کردار پیش کرن دنال تیرا کردار مہک جائے چہک جائے زماد ازدی کہن لگا محبوبا میں سنیا ہے منو پتا چلیا ہے تو آڈے تے کوئی جنات دا اثر ہے محبوب نے فرمایا تو ہن بات کر لئیے ذرا میری بھی سنیں گا اکے سناؤ کی کہنا چاہنا ہے محبوب صلی اللہ علیہ وسلم آپ کہندے نے الحمدللہ نحمدو ونستعینو ونستغفرو ونؤمنو بی ونتوکلو علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ محبوب نے ایک دفعہ خطبہ مسنونہ پڑھیا محبوب دی زبان محبوب دا کردار رب دی قسمیں میرے نبی نے اے تے نہیں آکھیا میرے نبی نے مندہ تے نہیں بولیا میرے نبی نے اے تے نہیں آکھیا زماد تو پاگل تیرے تے جنات دا اثر تینوں کوئی ایک گاڑی دے وے توحید پر دے باسیاں او دے بدلے دے اندر تو 4 گاڑاں دینا ہے تینوں کوئی 4 گاڑاں دے وے تینوں تے گاڑاں دی تو مکمل PhD کیتی ہے تو تے گاڑاں دی مکمل روٹین دے نال تو گاڑاں کردہ جانا ہے آوے خراب دا سونا نبی آپ نے خطبہ مسنونہ پڑھیا ان زماد ازدی ہاتھ جوڑ کے آندہ ہے محبوب جی ذرا ایک دفعہ پھر پڑھیا جے محبوب کہیں دینے الحمدللہ نحمدو ونستعینو ونستغفرو ونؤمنو بی ونتوکلو علیہ زماد ازدی تیسری دفعہ کہیں دے محبوب پھر ایک دفعہ پڑھنا محبوب کہیں دینے الحمدللہ نحمدو ونستعینو تینوں بھی بڑی مدت گزری ہونی ہے جماعت دے خطبہ اس خطبہ مسنونہ نو پڑھ دینے آج سنتے سہی آویک زماد ازدی نے جدن تیسری دفعہ سن کے آندہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسول کاش تم ہی جدا کردار پیش کر جس کردار دے وچوں کشبوہاں مہک دیاں ہون او میرے ویر انجدا کردار پیش کر اویکھ رب دے پیارے محبوب جناب محمد سارے درود پڑھ دے جاؤ سارے درود انشاءاللہ اللہ تنو برکتنا نوازے رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم آویک رب دے سونے نبی
آپ دے کول قتل دا منصوبہ لے کر کے دو آن والے مہمان آئے نے میرے نبی نے کھانا بھی کھلایا ہے میرے نبی نے بستر بھی عطا فرمائے نے رات دا وقت تیری تے ساری رات سنتیاں نال فیس بک تے گزر دیئے تیری ساری رات غیبت کر دیا ہویاں گزر دیئے تیری ساری رات گانے بجانے دے اندر گزر دیئے آویک رب دے سونے نبی جنہ دا قصور بھی کوئی نہیں جس محبوب دے بارے رب نے فرمایا ہے بسم اللہ الرحمن الرحیم انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمته علیک ویہدیک صراطا مستقیما جس نبی دا گناہ بھی کوئی نہیں جس نبی دا قصور بھی کوئی نہیں او نبی ساری رات امت دے غم دے اندر جاگ دا پیا ہے اینا دے وچوں ایک مہمان دا پشاب نکل جاندا ہے نال دے دوسرے نو کہندا ہے اکھے اٹھ ذرا جلدی کر چھتی کر اکھے کی ہویا اکھے ویکھ انہاں دے کردار نو ویکھ انہاں دے گفتار نو ویکھ سانو انہاں نے روٹی بھی کھوائی پانی بھی پلایا بہترین بستر بھی دیتا اسی انہاں دے قتل دے منصوبے لے کر کے آئے ہیں میرے کلو پیشاب نکل گیا ہے بستر دے اندر پیشاب ہو گیا ہے انہاں دونوں نو کوئی نہیں پتا مدینے دے اندر سارے لوگ ستے ہونگے پر ایک ہستی ضرور جاگ رہی ہے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم او تے امت دے غم دے اندر جاگن والا نبی امت دیاں دکھان دے وچ جاگن والا نبی جاگ دا ہے او دوویں نہیں جانتے شاید رب دے نبی سیڈ تے لگ کر کے رب دے سامنے دکھ پھرول دے ہونگے کہیں دے ہونگے رب امتی اللہم رب امتی اللہم رب امتی محبوب امت دے غم دے وچ جاگ رہے نے اے جلدی کر چھتی کر رب دے نبی دیاں کناں دے وچ آواز پئی اینو کہیں دینے کردار محبوب نے سلام پھیریا محبوب نے فرمایا ساتھیوں اے مہمانوں جان دی ضرورت کوئی نہیں ڈرن دی ضرورت کوئی نہیں اگر یہ تو آڈے وچوں ایک دا پیشاب نکل گیا ہے تو آڈے اس پیشاب نو محمد اپنے ہتھاں دے نال صاف کرے گا محمد اپنے ہتھاں دے نال دھوے گا او دونے کھڑے ہو کر کے کمب جاندے نے کردار کتھوں لیاؤ گے اس طرح عمران صاحب کردار کتھوں لے کر کے آئیں گا بھائی اسماعیل اے ہو جائے وہ دونے کمب جاندے نے اوتھے کھڑیاں ہو کر کے دونے آندے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسول وہ دونے ہوتے کھڑیاں ہو کر کے کلمہ پڑھ دینے اپنے کردار نو انجدہ بنا اپنے کردار نو انجدہ پیش کر تینوں کو غیر مسلم دیکھے وہ دیکھ کر کے کبھی آوے آن والا محمد دا غلام لگدا ہے آن والا محمد دا خادم لگدا ہے آن والا محمد دا نوکر لگدا ہے اپنے کردار نو انجدہ پیش کر آج میں تینوں پیغام دے رہا محبت کے جس نے یوں دریا بہائے دل ان کا بھی چھینا جو سار لینے آئے محبت کے جس نے یوں دریا بہائے کنج دا کردار پیش کیتا میرے نبی نے کنج دا کردار پیش کیتا آمنہ دے در یتیم نے کنج دا کردار پیش کیتا آمنہ دے لال نے محبت کے جس نے یوں دریا بہائے دل ان کا بھی چھینا جو سار لینے آئے جو بند
زندان نوازی کہ جوہر دکھائے خود کھائے جوں اور جواہر لٹائے خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی دیا جس کسی نے درد اسے بھی دعا دی انج دا کردار بنا اسی طرح دا کردار پیش کر تیرا کردار ویکھ کے غیر مسلم بھی اسلام قبول کر لوے ساڑے کردار اننے گندے ہو گئے آج کافر ساڑے تے تھوک دا ہے انج دا کردار بنا ادھر تیری چار پائی پئی ہوئے اے مسلمانہ مرنا ضروری آج نہیں تے کل میں تینوں منظر وکھاواں فیس بک دے اتے منظر ویکھیا ہوئے گا ویرانے ٹک ٹاک بھی بڑیاں نے بنائے ایک فیصلہ آباد دا نوجوان فیصلہ آبادی گھر دے وچوں نکل آئے افطاری لین واسطے جا رہا ہے ماں دے دل دے اندر کتنے خیال ہونگے پراواں دے دل دے اندر کتنے خیال ہونگے گھر پینا بھی انتظار کر دیاں پئیاں ہونیاں نے نوجوان دی عید تو بعد شادی سی نوجوانوں توحید پورے دے باسیو ویکھ اس فیصلہ آباد دے نوجوان دے وال موٹر سائیکل تے سفر کر دیاں ہویاں گلے دے اندر ڈور پھر دیئے گلے دے وچ ڈور پھر گئی رب دی قسمیں انہا پر خطرناک مندر اکھاں ویکھن واسطے برداشت نہیں کر سکدیاں انہا خطرناک مندر او نوجوان یا قدم اٹھ کے کھڑا ہندائے قدم تیرے کردار وچوں کشبو آئے گی نالوں لوگ گڈیاں تو دڑا کر کے گزر رہے نے او قدم کردار پیش کریں گا جدن معاشرہ لٹ جائے گا جدن معاشرہ ختم ہو جائے گا او نوجوان جلدی دے نال اٹھ دائے او دینج گلے دے وچوں خون دے پھوارے چھوٹ رہے نے گلے دے وچوں خون نکل رہا ہے وہ میرے ویرا پتہ نہیں تینوں مینوں موت کس حالت دے اندر ہونی ہے نوجوان اپنا کڑا پھڑ کے اپنے خون نو بند کرنا چاہتا ہے آخر او بھی لمحات ہوندے نے اے نوجوان زمین دے اتے تڑپ رہا ہے لتاں مار رہا ہے یہ دے گلے دے وچوں خون نکلدا جا رہا ہے لوگ اکٹھے ہو جاندے نے شاید تماش بینوں گڈیاں اڑان والیا شاید تو تماشا کرن والیا شاید تیرا تے تماشا بن گیا تیرا تے تمسخر بن گیا پر اس نوجوان دی زندگی میں تے کہنا کل قیامت دا دن ہوئے گا رب دا دربار لگا ہوئے گا اے گڈیاں اڑانے والوں میں تو اڈے اگے بھی گزارش کراں گا ہاتھ جوڑاں گا مت کسے دی جوانی نو برباد کرو مت کسے نو اسی طرح ضائع کرو آوے کو نوجوان او دا ویر انٹرویو دے رہا ہے کمب جاؤ گے سن کر کے او دا ویر کہندا ہے اکھے مینوں فون آوندا میرے ویر دی کال تو اکھے جدن میں کال سننا وا شاید میں سمجھنا وا میرا ویر گھر دے وچوں افطاری لین واسطے نکلیا سی ادھروں کوئی بولن والا بول کر کے کہہ رہا ہے ویراں تیرے ویر دے گلے دے اتے ڈور پھر گئی ہے تیرا ویر تڑپ رہا ہے او میرے ویرو سفر بڑے لمبے ہو جایا کر دے جے سفر بڑے لمبے ہو جاندے نے جدن اے ہو جیاں کاٹیاں بندیاں نے لوگوں پاند نہیں جے مکیا کر دے وہ کہندا تھوڑا جیا سفر سی مینوں لگدا پتہ نہیں کنا کو لمبا سفر جی کردا سی میں اڑ کے اپنے ویر دے کول آ جاواں آ کر کے میں اپنے ویر نو بچا لواں او میرے ویروں آندا بڑی دیر ہو چکی سی اکھے میں جدن میں پہنچنا وا میں ویکھنا کیاں میرا جوان ویر دنیا تو جا چکیا ہے اکھے شاید میں صدمہ برداشت نہیں کر سکاں گا جس ویر نو
बाप दे फौत होने तो बाद मैं पुत्रां नालों ज़्यादा मुहब्बत दिती, जिस वीर नूं मैं बेटियां दे नालों ज़्यादा पालिया, जिस वीर नूं मैं तरह तरह दे आराम उन्हां दा ख्याल कीता, अज मैं तड़प रहा वां ए वीरा एदे तू पहला मैनू मौत आ जांदी। ओ मेरे वीरों पता नहीं खरे किस हालत दे अंदर मौत आ जानी है। मैं ते अक्सर आख्या करना वा नहीं मौत किसे नू ओ छोड़ दीजे चुन चुन के कलियां ओ तोड़ दीजे नहीं मौत किसे नू ओ छोड़ दीजे चुन चुन के कलियां ओ तोड़ दीजे ते मुख प्यारियां वल्लों ओ मोड़ दीजे पढ़ो ला इलाहा इल्लल्लाह चल वेख आदीनू आबादियां दी बर्बादी नू छड़ दुनिया दी गम शादी नू अज ताक रात मेरे वीर मैं तेरे सामने केड़ा पैगाम रखा। ओ मेरे वीरों अज ही मैं सफ़र कर रहा सा रमज़ान शुरू होने तो चंद रोज़ पहला इस मोबाइल के अंदर अब्बू मोहतरम की तस्वीर बाबा जान दी तस्वीर, जिस बाबा जान ने सारी जिंदगी मेहनतां कीतियां, जिस बाबा जान ने मजदूरियां कीतियां, जिस बाबा जान ने धुप दा भी ख्याल ना कीता, जिस बाबा जान ने ठंड दा भी ख्याल ना कीता, जिस बाबा जान ने मेरे अब्बू मोहतरम त्यारियां करनियां मजदूरियां करनियां मेहनतां करनियां। मैं जदन वेख्या छोटे छोटे फलस्तीन दे बच्चे बाप दी लाश
علیہ وسلم محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ دے کول آن والا ایک صحابی آندا ہے محبوب دی مجلس لگی ہوئی ہے محبوب دی محفل لگی ہوئی ہے آن والا آ کر کے کہندا محبوب جی دعا فرما دے وہ میرا بیٹا گم ہو چکیا ہے وہ میرا بیٹا مل جائے رب دے سونے نبی انج دعا واسطے ہاتھ اٹھانا ہی چاہندے نے کولوں ایک صحابی بولدا ہے بول کر کے کہن لگا محبوب جی اے دا بیٹا فلاں فلاں باغ دے اندر بچیاں دے نال کھیل رہا ہے ہن جدن او صحابی نے سنیا جان دے او باپ دا کلیجہ ہوئے رب نے کلیجے ہی وکھرے بنائے جے رب دی قسمیں اگے تینوں میں ایک ہور واقعہ سناواں گا اسے رمضان دا تڑپا دین والا باپ تے بیٹے دی محبت سنتیاں نال مینوں مکمل کرنا چاہنا جو رب نے کلیجے بنائے نے جو تیرے باپ دا کلیجہ ہی اور کسے دوسرے دا ہو نہیں سکدا اے صحابی جلدی دے نال دوڑنا چاہندا ہے رب دے سونے نبی آپ نے فرمایا ذرا رک جائیں ذرا ٹھہر جا او میرے صحابی بعد دے اندر جائیں جا کر کے اپنے بیٹے نو کلیجے دے نال لائیں ذرا رک جا ذرا ٹھہر جا میں محمد دی گل نو سن کے جائیں جی محبوب جی تسی کی کہنا چاہندے ہو اے میرے صحابی جدنوں سباغ دے اندر پہنچے پتر کہہ کے آواز نہ دیویں بیٹا کہہ کر کے نہ بلائیں محبوب میرا بیٹا جو ہے تو میں بیٹا کہہ کر کے بلاواں گا محبوب دیاں اکھاں دے وچ آنسو آئے رب دے سونے نبی آپ رو پے آپ نے فرمایا ہو سکدا ہے اس باغ دے وچ کوئی یتیم پیا کھیلدا ہوئے ہو سکدا ہے اس باغ دے وچ کسے دی شاید امی دنیا تو گئی ہوئے ہو سکدا ہے اس باغ دے وچ کوئی یتیم ہوئے ہو سکدا ہے کسے دے سر دے اُتے باپ دا سایہ نہ ہوئے اے میرے صحابی بیٹا کہہ کر کے آواز نہ دیں کار لیا کر کے متھا چمی کار لیا کر کے اپنے بیٹے دے نال لاڈ کری پیار کری او گورا کہندا جدن میں واقعہ پڑھنا وا میری زبان دے وچوں بے ساختہ آنسو نکل دے نے میں کیڑے سکون تلاش کردا پھرنا میں کیڑے کردار دیاں گلاں کرنا پیا وا آ ویکھو کنا درب دو سونے نبی محمد صلی اللہ علیہ وسلم نو اکھے اسے وقت ہی میرے دل دے وچ خیال پیدا ہوندا ہے میں اسلام قبول کرنا ہے اے پاکستانیاں اسلام قبول کرن دے لئی کیڑیاں چیزاں ضروری نے اسلام قبول کرن دے لئی مینوں کی کرنا ہوئے گا اسلام قبول کرن دے لئی مینوں کدے کول جانا ہوئے گا اسلام قبول کرن دے لئی کیڑیاں شرطاں ہون گیاں اکھے میریاں وی چیخاں نکل جاندیاں نے اکھے میں کدن تو اینوں دعوت پیش کر رہا دعوت فکر پیش کر رہا پر واہ رب دیا سونیاں نبیاں کیسا تہاڈا کردار ہے کیسی تہاڈی گفتار ہے کیسا تہاڈا بیان ہے اور کہ ہن اس میں گورے نو اینو میں غسل کرواونا اے دا میں لباس تبدیل کرواونا مینوں عید دی وی خوشی ہے تے نال مینوں اے وی خوشی ہے اج ایک غیر مسلم کلمہ پڑھن لگا ہے اکھے اونوں میں نال لے کر کے اسلامک سینٹر دے اندر جانا لے جا کر کے ایک مسلمان مبلغ دے سامنے بٹھاونا میں جا کر کے اس نو کہنا ہے اسلام قبول کرنا چاہتا ہے وہ پہلا سوال کردہ اسلامی سکالر اس اسلامک سینٹر دے اندر رہن والا عالم دین پہلا سوال کردہ ہے کیا تو اپنی مرضی دے نال اسلام قبول کرنا چاہنا ہے یا تیرے تے کسے دا دباؤ ہے نا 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 میرے دل نے گواہیاں دتیاں نے اگر کوئی سچا رب دا نبی اس کائنات دے اندر ہے او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم اگر کوئی سچا مذہب اسلام ہے وہ دنیا دے اندر اسلام ہے میرے سینے تے دل نے گواہیاں دتیاں نے مینوں جلدی کلمہ پڑھا مینوں چھیتی کلمہ پڑھا کدرے اے نہ ہوئے کہ میں کلمہ پڑھن تو بغیر ہی کدرے مر نہ جاواں کدرے میری موت نہ واقعہ ہو جائے او میرے ویر انج دا کردار پیش کر اسی طرح دا کردار پیش کر آجو تینوں میں باپ دے بارے دسنا چاہنا رمضان دا مہینہ
اسے رمضان المبارک دے ایام میں ایک افطاری واسطے پروگرام تے جا رہا، میرے نال ایک نوجوان لڑکا بار بار بےتاب ہو کے اپنے باپ نو کال کر رہا ہے، اپنے ابو جی نو کال کر رہا ہے، میں بھائی پھیرو تو بیٹھا، میں موڑ کنڈے وال آنا چاہ رہا، بار بار کالاں آ رہی نے، آخر او بھی لمحات ہوندے نے، او میرے ویروں ممی سٹاپ تے اترنا، او لڑکا نوجوان بھی اتر جاندا ہے۔ سب نالو پہلا جڑا سوال ہوندا ہے، ایک بزرگ باریش سامنے کھڑے نے، سامنے کھڑیاں ہو کر کے اپنے پتر نو پہلے کلیجے نال لایا، پتر نو کلیجے نال لا کر کے بیٹے دا چہرہ اتریا ہویا وے کر کے کہنے لگا پترا تو خیر نال تے ہیں، اے میرے پترا تینو خریت تے ہے، بابا جان میرے گردے دے اندر کافی دنوں تو درد ہے، بابا جان میری صحت خراب ہے، بابا جان میری طبیعت ٹھیک نہیں۔ باپ تڑپیا تے جلدی دے نال کہنے لگا بیٹا جلدی کر میرے پیچھے موٹر سائیکل دے بیٹھ، فلاں ڈاکٹر کول چلیے الٹرا ساؤنڈ کراواں۔ بابا مینوں تنخواہ بھی کوئی نہیں ملی، بابا میرے کول پیسے بھی کوئی نہیں۔ باپ کہنے لگا پترا رب دی قسمیں اولے باپ دی وفاواں یاد آئیاں، اولے رحمانی دا اور کلیجہ اور دکھیا۔ باپ کہن لگا پترا میں کدن تیرے کولو سوال کیتا ہے تیرے کول پیسے ہیں کہ نہیں، میں کدن تیرے کولو سوال کیتا ہے تینوں تنخواہ ملی ہے کہ نہیں، میں کدن تیرے کولو سوال کیتا ہے جلدی کار میرے پیچھے بیٹھ، میں اپنے پتر نو ڈاکٹر کو لے کے جاواں، میں اپنے پتر دا الٹرا ساؤنڈ کرواواں، میں اپنے پتر نو دوائی لے کر کے دیواں۔ میرے پتر دی کتنی صحت خراب ہو چکی ہے، میرے پتر دا حال کی ہو چکیا ہے۔ او میرے ویروں ایک کردار صرف ایک باپ ہی پیش کر سکتا ہے، آپ نے کردار دے بارے سوچ۔ آج ہم تینوں اگلا پیغام دینا چاہنا، رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم، رب دے سونے نبی آپ تشریف فرمانے، یہ حدیث صحیح بخاری دے اندر صحیح مسلم دے اندر آن والا ایک اعرابی آیا، آن والا ایک دیہاتی آیا، رب دے سونے نبی نے چادر اوڑی ہوئی نجرانی چادر، ہن اے اعرابی یہ دیہاتی آ کر کے چادر نو وٹ چاڑ دائے، چادر نو وٹ چاڑ کر کے چادر نو کھچ دائے، رب دے سونے نبی آپ دیو گردن مبارک او دے اتے نشان پہ جاندے نے، اس چادر دے موٹے موٹے کنارے محبوب دی گردن مبارک نازک او دے اتے جدن لگ دینے۔ حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ آپ بیان کر دینے، رب دے سونے نبی آپ دی گردن مبارک دے اتے نشان پہ گئے، ہن او اعرابی بولیا تے بول کر کے کہنے لگا یا محمد صلی اللہ علیہ وسلم مرلی مما للہ الذی عندک، اے محمد صلی اللہ علیہ وسلم منو بھی اس مال دے وچوں عطا فرما جیڑا مال تینوں رب نے عطا فرمایا ہے۔ حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ اینو کہندے نے کردار تیریاں کشبوਆਂ مہک جان، انج دا کردار پیش کر۔ محبوب صلی اللہ علیہ وسلم نے نگاہاں مبارک اٹھائیاں، رب دے سونے نبی آپ مسکرا رہے نے، آپ ہنس رہے نے، آپ فرما رہے نے میرے صحابہ جی محبوب جی اس اعرابی نو دو، اس دیہاتی نو دو، اس پینڈو نو دو، تو کس طرح دے کردار اپنے بنائے گا؟ تیرے تے میرے انج دے گندے کردار بن چکے نے، رب دی قسمیں دنیا دا یہودی بھی اج ساڈے تے تھکدا پیائی۔ پھر ایک اور بڑی وڈی گل تو عید پورے دے پتہ کی وہ بھی میں تانوں نال کر جاں، اکھے یہودیاں دیاں چیزاں بڑیاں چنگیاں، صرف چنگا، صابن بھی چنگا، پتی بھی چنگی، کوک بھی چنگی، پیپسی بھی چنگی، فلاں چیز بھی چنگی، کدی فلسطینیاں دے خون وال بھی ویکھے آئی؟ تینوں کنے کیا ہے ساریاں چیزاں چنگیاں نے؟ آخے ہمیشہ مسلمانہ دا نا ایک اے جڑا نا دماغ ذہن سازی انج دی کیتی گئی ہے، سانو انج دی نفرت دلائی گئی ہے مسلمان دے کولوں اسی اپنا برانڈ اپنی چیز خریدن واسطے تیار ہی۔
رب دے پیارے محبوب جناب محمد تھکے تو نہیں تسی یار ہاتھ کھڑے کرو ہاں جڑے تھک گئے ہو ماشاءاللہ نہیں تھکے کیونکہ حالے دار التوحید ماشاءاللہ اے میرا بڑا پیارا دوست بھی ہے ویر بھی ہے بھائی عبدالحمید دعا فرماؤ اللہ اس ویر نو صحت والی زندگی عطا فرمائے میرا فرسٹ پہلا جمعہ ریکارڈنگ جیڑی ہے نا ریکارڈنگ پوری دنیا تے پہنچی اس بھائی دی وساطت دے نال پہنچی تو میں اس ویر نو دیکھنا نا الحمدللہ ویسے بھی اگے بہت زیادہ دعاواں کری دیاں نے تو میں ہور دعا کرنا تو نالے مینوں پتہ چلیا مینوں نا کل نا او کمنٹ کر کے کمنٹ جانتے ہو نا فیس بک دے کمنٹ نالے اے چیز اے کی ہے ویسے تو انہوں کہندے نے ٹھوٹھ نہیں ویسے اے فیس بک دے اوتے بھی ایک بنیا ہویا انگوٹھے دا نشان نا فیس بک دے اوتے لائک کی ہے لائک تھلے کمنٹ نال شیئر ہون تے بڑے بڑے نشان آ گئے نے اودے تے تو مینوں نا تھلے کمنٹ کر کے کہہ رہے بھائی عبدالحمید قاری صاحب جتھے کل نو آ رہے ہو پنڈ میرا ہے میں کہا پھر تے مفصل خطاب کراں گا پاوے جی اگے نہیں سی بھی بولنا مفصل بولاں گا انشاءاللہ اللہ دی رحمت دے نال دعا فرماؤ اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے رب دے پیارے محبوب جناب محمد نانا محبت دی فضا پیدا کر محمد اتنی آواز نہیں میں تے پڑھیا کرنا وا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما لوگو کیڑا محبوب بھائی عبدالحمید دار التوحید تے پنڈ بھی توحید پورا آج میں چاہنا محبوب دی عظمت چاند ہور آیات اگے واقعات لوگو کیڑا محبوب جدے بارے رب فرمان سبحان اللذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير ترجمہ کریے عبدالحمید بھائی ترجمہ کریے وہ بولو سارے ترجمہ ہو جائے سواری لئی درتے براقا گیائے تے واگاں پھڑن لئی غلام آگیائے سواری لئی درتے براقا گیائے واگاں پھڑن لئی غلام آگیائے جا اقصا چ پہنچے محمد پیارے جا اقصا چ پہنچے محمد پیارے کھڑے سن انتظاری نبی سارے تے جبریل نبیاں نو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آگے آئے سواری لئی درتے براقا آگے آئے واؤ شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ نقشہ کھچ گیا مرد کلندر آندہ میرا نبی امام امام آندہ وسے برا دروداں سلام آندہ تے جتھے نیوی پالئی او نبیاں نے کی کمر آئی امام آندہ لوگو کیڑا محبوب چلے تے قرآن بن جائے لوگو کیڑا محبوب تہجد پڑھے تے قرآن بن جائے لوگو کیڑا محبوب آؤ سن تیان نال جدی چادر دادی کرائے تے قرآن بن جائے رب دے سونے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب نے کردار کس طرح دا پیش کیتا ہے اب ایک غزوہ حنین
40,000 बकरियां, 24,000 ऊंट, 6,000 मर्द ते औरतां कैदी बने हुए ने। सोने ते चांदी दे ढेर लगे हुए ने, रेशम दियां टुकड़ियां दे ढेर लगे हुए ने। इन्हां कैदियां दे विच एक बीबी जिदियां पैरां दे अंदर टुटी हुई जुत्ती है। उस बीबी ने जड़ा सिर दे उत्ते दुपट्टा लिया है, फटिया ते पुराना दुपट्टा है। इस बीबी दी काफी उम्र है। ये बीबी बोल करके कहन लगी, वे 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 मेरे वीर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे ए सियाबा। अगो ए बीबी नू पुछदे ने, सियाबा नी बीबी किदा नाम ले रही है, बीबी किनू कह रही है वीर? ए बीबी कहन लगी, जेड़ा तुहाडा पीर है ओ होई ते मैं मेरा वीर है, ओ होई ते मेरा वीर है। बीबी तू साडे सोने नबी नू किस तरह जाननी है? वे जरा लेके ते चलो, किरदार जेड़ा खुशबू पेश करे जरा लेके ते चलो, जरा सामना ते करवाओ अपने नबी दा। हुण इस बीबी नू हथ कड़ियां लगियां होइयां ने, हुण इस बीबी नू बेड़ियां लगियां होइयां ने। हुण इस बीबी दे सिर दे उत्ते फटिया पुराना दुपट्टा है। हुण ये बीबी चलदियां चलदियां दूरों खलो करके आंदी है, वे मेरे सोने वीर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, रब दे सोने नबी आपने निगाहां उठाइयां, आपने वेखिया ये बीबी दे सिर दे उत्ते फटिया पुराना दुपट्टा, इस बीबी दिया पैरां दे अंदर टुटी हुई चप्पल है। इस बीबी दी काफी एज हो चुकी है। ये बीबी मैं मोहम्मद नू कह रही है वीर। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने फरमाया, बीबी तू कौन है? ते मैं मोहम्मद नू वीर कह रही है सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अगे बढ़दे ने। ये बीबी कहन लगी, शायद वे वीरा तू मैनू पहचानिया नहीं हो, वे वीर मोहम्मद शायद नहीं हो पहचानिया। वे वीरा तेरी मां हलीमा दी मैं बेटी शीमा। वे वीरा क्या वो दिन भुल चुके हैं? वे वीरा जदन बचपन दे अंदर मैं तेनू खिडाया करनी सा, वे मेरे वीरा मैं तेनू नवाया भी करनी सा, वे मेरे प्यारे वीर मैं तेनू गोद दे अंदर बड़े बड़े लाड करया करनी सा, वे मेरे वीरा मैं तेनू लोरियां भी दिया करनी सा। वे मेरे वीरा क्या भुल ते नहीं हो गया अपनी रजाई बहन नो? रब दे प्यारे महबूब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम महबूब इंज करके निगाहां उठाउंदे ने, मेरी रजाई भैन आई है। अज ते भैन दे हत्थां दे विच हथ कड़ियां लगियां होइयां ने, भैन दे पैरां दे विच बेड़ियां लगियां होइयां ने। रब दे सोने नबी चादर उतारदे ने, चादर नूं उतार के महबूब इंज करके थल्ले बिछाउंदे ने, थल्ले बिछा के महबूब कहिंदे ने, मेरी भैणा आ जरा चादर दे उत्ते बैठ, जरा चादर दे उत्ते तशरीफ रख। सियाबा कहन लगे, सोनिया चंगा काम नहीं जे पे कर दे। महबूब जी तुसी पाक हो, महबूब दी चादर तुहानू बुलाना यार, महबूब दी चादर, मेरे नबी दा खाना, मेरे नबी दा पीना, मेरे नबी दा उठना, मेरे नबी दा बैठना, मेरे नबी दा हज़र, मेरे नबी दा सफर भी, मेरे नबी दा दुनिया ते आना भी, मेरे नबी दा अम्मा जी आमना दा गोद विच जाना भी, मेरे नबी दा लौंडी सोबिया दा दुध पीना भी, मेरे नबी दा अम्मा हलीमा दा दुध पीना भी, मेरे नबी दा अम्मा हलीमा दे घर विच बकरियां चराना भी, मेरे नबी दा बचपन भी, ओ मेरे नबी दा बचपन भी, ओ मेरे नबी दा लड़कपन भी, ओ मेरे नबी दी जवानी भी, ओ मेरे नबी दा हिजरत करना भी, मेरे नबी दी मक्के वाली जिंदगी भी, मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा जदन हुजरा मुबारका अम्मी ऐशा दे विच दाखल होना भी, मेरे नबी दी ऐशा भी, मेरे नबी दी आयशा भी, मेरे नबी दी हफ्सा भी, मेरे नबी दी अज़वाज भी, मेरे नबी दे असहाब भी, मेरे नबी दा बिलाल भी, मेरे नबी दा अब्दुल्ला बिन उमर भी, मेरे नबी दा अब्दुल्ला बिन अब्बास भी, मेरे नबी दा अमीर माविया भी, ओ मेरे नबी दे सारे सियाबा, ओ मेरे नबी दे सारे सियाबा,
او میرے نبی دی اولاد بھی، میرے نبی دی ازواج بھی، میرے نبی دا ابو بکر بھی، میرے نبی دا عمر بھی، میرے نبی دا عثمان بھی، میرے نبی دا علی بھی، میرے نبی دا حسن بھی، میرے نبی دا حسین بھی، میرے نبی دے سارے صحابہ، میرے نبی دا لباس، او میرے نبی دا لباس، او میرے نبی دی چادر، میرے نبی دا کھانا، میرے نبی دا پینا، محبوب جی تسی بھی پاک تے چادر بھی، محبوب جی اے غیر مسلم کافر مائی، محبوب جی اے دے تھلے چادر کیوں بچھائی جے، کس وجہ تو بچھائی جے؟ محبوب نے فرمایا صحابہ آج نفرتہ نہ کریا جے، آج نفرتہ نہیں کرنیاں، آج نفرتہ کرن دے دن نہیں جے۔ محبوب نے فرمایا صحابہ آج مندہ نہ بولے آجے، آج میری دودھ دی پہن آئی جے، مینوں بچپن دے اندر کھڑان واڑی آئی جے، مینوں بچپن دے اندر چان واڑی آئی جے۔ او تو عید پورے دے عباسیہ اپنے کردار دا خیال کر، تیریاں سکیاں پینا حصہ لین واسطے عدالتاں دے کنڈے کھڑکاؤندیاں پھردیاں نے، تیریاں سکیاں پینا تکے کھاندیاں پھردیاں نے، تیرے کردار کس قدر گندے ہو چکے نہیں۔ آویک دودھ دی پینی رضائی پینی، محبوب فرما رہے نے صحابہ انہوں کچھ نہ کہنا، محبوب چادر تے بیٹھا رہے نے، محبوب فرما رہے او میری دودھ دی پین، او میری دودھ دی پین، آج بول میں محمد صلی اللہ علیہ وسلم تیرے واسطے کی کراں؟ اگوہنے کہن لگی وے میرے ویرا محمد صلی اللہ علیہ وسلم او پلا کئی دیاں بھی کوئی گلاں ہویا کر دیاں نے، میرے پیران دے اندر بیڑیاں ہاتھاں دے وچ ہاتھ کڑیاں، پلا کئی دیاں بھی کوئی باتاں ہویا کر دیاں نے۔ محبوب نے فرمایا شیمہ آج ذرا بولتے سہیں، آج ذرا حکم تے کرتے سہیں۔ محبوبہ اگر جے کچھ کرنا چاہندے ہو او ویک سون 6000 میرے قبیلے دے مرد تے عورتاں ہاتھ کڑیاں لگیاں ہوئیاں نہیں، محبوبہ رحمت دی نظر فرماؤ، محبوبہ انہاں نو معاف کر دے وہ، محبوبہ انہاں نو آزاد فرما دے وہ۔ محبوب صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرے صحابہ جی محبوب جی 6000 مرد تے عورتاں نو آزاد کر دے وہ، چھیتی کرو دیر نہ لایا جے، جلدی کرو جلدی کرو۔ صحابہ آزاد کر دینے اینو کہندے نے کردار جدے نال کائنات مہک گئی، دنیا مہک گئی۔ 6000 مرد تے عورتاں آزاد ہوئے نے، ہن تھوڑا جہا پیچھے ہوندے نے، کھلو کر کے سوچ دے نے ہن جائیے تے ایڈے سونے نو چھڈ کر کے جانا کدھر ہے؟ ہن 6000 مرد تے عورتاں واپس آوندے نے، آ کر کے کہندے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبد و رسول۔ آویک کس طرح دا کردار ہے، کنج کردار مہکیا او میرے ویر اپنے کردار نو انج دا بنائی۔ او توحید پورے دے باسیا بھائی محمد دی انس دی دعوت تے آنے والیا، بھائی محمد اسماعیل دی دعوت تے آنے والو، مولانا عبدالوحید صاحب دی دعوت تے آنے والو، او سن لو دھیان نال انج دا کردار پیش کر۔ تو دنیا تو چلا جائیں، دنیا تو گیا ہوئے، تیری سامنے چار پائی رکھی ہوئے، تیری میت رکھی ہوئے، آن والا ایک بارو روندہ ہویا ہے، آ کر کے وے کر کے اللہ بندہ بڑا چنگا سائی، اللہ شخص بڑا چنگا سائی، اللہ انہوں اپنی رحمت دے نال معاف کر، اللہ یتیماں دے سراں تے ہاتھ رکھیا کردا سائی، اللہ غریباں دا خیال کریا کردا سائی، اللہ بیوہ دا خیال کریا کردا سائی، اللہ تیری مخلوق دے کولوں بڑی راضی ہے، لوگ روندے ہوتے تیرے لبا تے مسکراہٹ ہوئے، تو دنیا چھڑ کر کے جائے، اللہ تینوں اپنی جنت دا وارث بنا دے وے، کیونکہ رب دے پیارے محبوب جناب محمد
محبوب نے فرمایا صحیح بخاری دے اندر الفاظ نے کتھوں مینوں صحیح بخاری دی حدیث یاد آئی. محبوب نے فرمایا حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف فرمانے آن والا ایک جنازہ آیا. صحابہ کہن لگے اے بندہ چنگا نہیں سی فوت ہون والا. او میرے ویرا اپنے کردار نو مندیاں نہ کریں, او ویرا اپنے کردار نو میلیا نہ کریں, او ویر عثمان اپنے کردار نو چمکا کر کے جایا جے, اپنے کردار نو جدا گندا نہ بنائی. صحابہ کہن لگے اے آن والا فوت ہون والا چنگا انسان نہیں سی. صحابہ نے او دے بارے کوئی چنگے الفاظ نہ کہے. محبوب کہندے نے قد واجبات اے دے لئی واجب ہو گیا, اے دے لئی واجب ہو گیا. ایک دوسرا جنازہ آیا. صحابہ کہن لگے کڈا چنگا بندہ سی, کڈا چنگا انسان سی, غریباں دا خیال کرن والا, بیوہ دا خیال کرن والا, مسکیناں دا خیال کرن والا, یتیماں دا خیال کرن والا. محبوب صلی اللہ علیہ وسلم فرمان لگے قد واجبات اے دے لئی بھی واجب ہو گیا, اے دے لئی بھی ضروری ہو گیا. حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ تڑپ گئے. آندے نے محبوب جی جنازے دو آئے نے, محبوبہ ایک دے بارے صحابہ نے کوئی چنگے کمنٹ نہیں کیتے, تسی فرمایا واجب ہو گیا. ایک دے بارے اکھاں دے وچوں آنسو ہی ختم نہیں ہوندے. او ویرو کئی انج دے ویر چلے جاندے جے, کئی انج دے محبتاں کرن والے باواں پن کر کے دنیا تو چلے جاندے نے. انسان جدن تک زندہ رہندا ہے بندہ بھول نہیں سکدا اننے چنگے سلوک کیتے ہوندے نے ویراں نے, انج دیاں شفقتاں کیتیاں ہوندیاں نے, نال دے ہمسائے نے انج دی شفقت کیتی ہوندی ہے, چاچا جان نے انج دی شفقت کیتی ہوندی ہے, تایا جان نے انج دی شفقت کیتی ہوندی ہے, مامو جان نے انج دیاں شفقتاں کیتیاں ہوندیاں نے, محلے والیاں نے. بندے دے منہ دے وچوں الفاظ نکل رہے ہوندے نے اللہ اس نو معاف کر دے, اللہ اس نو معاف فرما. محبوب دی دو جنازے محبوب نے فرمایا میرے صحابہ جدے بارے تسی چنگے کمنٹ نہیں کیتے قد واجبات اللہ نے اس بندے دے لئی جہنم نو واجب کر چھڑیا, اے دے لئی جہنم واجب ہو گئی. محبوب نے فرمایا تسی جیڑا دوسرے جنازے دے لئی تسی کیا اے بڑا اچھا انسان سی, بڑا خدا ترس انسان سی, اے دی فلاں وی نیکی فلاں وی نیکی فلاں وی نیکی. محبوب نے فرمایا کہ اس بندے دے لئی اللہ نے جنت نو واجب کر چھڑیا ہے. اپنے کردار نو چنگا بناؤ گے یار, بولو تو صحیح, اپنے کردار نو مہکاؤ گے, انج دا کردار بنا, انج دا بنا تو کفن دے اندر لپیٹیاں ہوئے تیرا جنازہ پیا ہوئے, آن والا رو کر کے کہے اللہ بندہ بڑا چنگا سائی. آخر دنیا چھڑنا ہی تو میں پتہ کی کیا کرنا, اللہ دے حوالے مسافر بھائی عملاں باجوں وانقائی. جی کی کو آرڈر ہے تو دس دیو یار, کوئی نہیں انس بھائی ویر تسی. ہاں جی بعد اچھا چلو ٹھیک ہے, میں فرمائش پوری کر کے نا میں دعا کروانا لگدا تسی تھک گئے ہو نا, ہن تھک گئے نہیں تسی نہیں تھکے, انتظامیہ تھک گئی, انتظامیہ تھک گئی ہے یار. نہیں اللہ دے حوالے مسافر بھائی, کیونکہ مینوں نا عبد الحمید دا خیال سی انہیں مینوں علامے بڑے بعد کڑنے سی, سارا سال علامے چلنے سی. انہاں دے علامے تو اسی بڑے ڈرنے ہیں بھائی, مولوی بھی آ جڑے سیڑھیاں والے نے نا یہ پھر ظاہری گل ہے انہاں دے علامے تو بھی سانوں بڑا ڈر لگدا ہے. اور مولوی چنگی نہیں ہو کیتی میرے پنڈ, پھر ظاہری گل ہے پھر ساریاں چیزاں. میں کل دا میں تہیا کر لیا, میں آخیا پاویں جو بھی ہے, پاویں صحت خراب ہے جو بھی ہے, یہ صحت اللہ نے دینیاں نے. میں کہ عبد الحمید تیرے علامے سارے لاؤنے نے, زندگی دا کیڑا پتہ کوئی نہیں, کھرے مک جائے, کھرے جاندیا مک جانی ہے. اللہ دے حوالے اے عبد الحمید دی فرمائش دارالتوحید سیڑھی, اے کلپ وائرل کر پوری دنیا تے, اے پتہ چلے لوگاں نو اے جہان چھڑنا ہے, دنیا چھڑنی ہے, اے تے صدا بیٹھ نہیں رہنا. اللہ دے حوالے مسافر بھائی عملاں باجوں ہن وانقائی. اللہ دے حوالے مسافر راہی, اللہ دے حوالے مسافر راہی عملاں باجوں ہن وانقائی. ٹر پیاں ویرا ہن کل مکلا, کوئی نہیں ساتھی
बाजू अल्लाह टुर पे वीरा हुण कल मुकल्ला कोई नहीं साथी बाजू अल्लाह मलिया है कुछ और अवल्ला जिस दी तेनों खबर न काई अल्लाह दे हवाले मुसाफिर भाई अमला बाजू वान काई छड़ चले वीरा हुण मकान रगीले तियां पुत्तरा ओ ख्वेश कबीले जाना ही इथों ओ हर हर हीले ए होई दसिया ओ ज़ात इलाही अल्लाह दे हवाले मुसाफिर भाई अमला बाजू हुण वान काई ओ मेरे वीर अपना किरदार इंजदा बना इसे तरह दा किरदार पेश कर तू कफन दे अंदर लिपटिया होए ते लोग तेरे हक दे अंदर गवाहियां पेश कर दे होण किरदार इंजदा बनाना है कि नहीं ओ यार बोलो तो सही बनाना है कि नहीं कि टोका अगे नालों भी ऐ वेख रहे हो की करते ने रमज़ान का महीना आया रमज़ान का ए ताजर जेड़े ने ना ये मेरे मुल्क दे इन्हां नूं अल्लाह ही हदायत देनी है अल्लाह ही अल्लाह ताला मेरे ये ताजर महकमे नूं अल्लाह हदायत नसीब फरमाए कह दो आमीन रमज़ान का महीना रमज़ान का जदों महीना आया ना इन्हां ने टोका ए तेज़ कर लिया जिहड़ी चीज़ पहले 5 रुपए की सी इन्हां ने किन्ने दी कर छड्डी 15 दी 20 दी ते फिर नाल पता की कहणगे ओ जल्दी कर छेती कर ओए छेती कर मैं हाले तरावियां भी जाके पढ़नियां ने जल्दी कर नमाज भी हाले में जाके अदा करनी है छेती कर मिंट ला ना ना मेरे ताजर वीर ना ना इंज ना कर मैं नहीं थकिया यार तुसी थकोगे इंशाअल्लाह अब्दुल्ला शेखपुरी दा रूहानी फरजंद होए ते फिर थक जाए ये तो गल हो ही नहीं सकती इंशाअल्लाह ये मजमिया के अंदर 2.5 3 घंटे के बयान ने अल्लाह की रहमत है मैं अल्लाह की दुआ करना अल्लाह थोड़ा बैठना कबूल फरमाए मैं उन्होंने मौलवी भी नहीं मौलाना अब्दुल वाहिद साहब उन्होंने भी नहीं मैंने कोई स्यापा किया हुआ है 1 घंटा बयान होया ना वो मैं अगे भी करना है छेती गड्डी तैयार ड्राइवर मिंट ला 10 प्रोग्राम अगे दे छे और जिन्हों के प्रोग्राम के खराब कर दियो जालमो ये रुपये नाल लैके जाने नहीं जेब नूं जेड़ा कफन नूं कोई जेब लगी हुई है काले मौलवी जेड़े ने ना चोखे काले होंदे जांदे चोखे काले आया आ करके ओ रड़ा फेरिया हो गया इंज करके हो गया ओ को खुदा दा खौफ कर लो यार हो सकता है आखिरी बयान हो जाए मौलाना उबैदुल्लाह निसार फैसलाबाद के अंदर एक बहुत बड़े खतीब आ पिछे जी जुमा पढ़ाया उन्होंने बेचारिया ने जुमा पढ़ा के ही वापस आ रहे एक्सीडेंट होया हाली कौमे की हालत में पै सन पता नहीं अल्लाह ने बेहतरी पता नहीं उन्होंने वास्ते हुई है कि नहीं दुआ फरमा अल्लाह उन्होंने सेहत अता फरमाए वो कई लिखते पे ने आखिरी बयान पता नहीं आखिरी बयान हो जाना ये तो अल्लाह जानता दुआ कीता करो अल्लाह अमल की तौफीक अता फरमाए अल्लाह थोड़ा बैठना कबूल फरमाए ओ ताजरो तुसी भी कोई ठीक होवोगे को किरदार थोड़ा जा चंगा बनाओगे चंगा किरदार पेश करो चंगा किरदार इंज दा किरदार पेश करो इस तरह का बनाओ कि इधरों रूह निकले उधर अल्लाह की मखलूक राजी हो जाए अल्लाह के अगे दुआ फरमाइए अल्लाह तुहाडा बैठना कबूल फरमाए तुसी यार थके हुए हो तो मैं नहीं चाहता मजीद होर मैं तुहानू थकावां मैं दुआ करवाना चाहना भाई मोहम्मद जी नहीं हुण अद्धा घंटा नहीं जी दुआ फरमाइए यार दुआ फरमाइए वरना देख रहे हो तुसी दुनिया के हालात पता है फिर की ने फिर हो रहा जो हो रहा देख रहे हो हालात बड़े अजीब बनते जा रहे हैं यार हाली भी वो इकरार हक है कि इसरार हाली भी वो नहीं वो हारदा वो दूया नहीं पिया हाली भी वो नहीं हार रहा तो जेडे ओहो जी बुद्धू कौपनी वो हाली भी कहते पे ने हाली भी साडा पीर हाली भी की है साडा हाली भी वो कई उम्मीदा लाई फिरते हैं वो मैं कल वेख रहा इस्माइल भाई वैसे अजीब ड्रामा नहीं यार
وہ آ کر کے نا ایکٹنگ بڑی ایکٹنگ، وہ بیٹھا انج کر کے آ کے کو بی بی نو بہایا ہے ویل چیئر تے تسبیح انہیں پھڑی ہے، ایڈی تیزی تے ٹیکا بھی اثر نہیں کرتا، اینی جلدی انجیکشن بھی اثر نہیں جے کرتا، اینج انہیں پھڑیا دو باری انکا کے کیتا تو انہیں کیتا وہ بی بی جیڑی ایسی انج کر کے بیٹھی جی میں آگے اے گئی ہونا، یہ لگتا ہے دی آخری بس ماشاءاللہ اے جاؤ ہے اللہ اکبر۔ وہ جلے انہیں دو باری انکا کے کیتی نا، وہ چھیتی نال بی بی جیڑی نا اینج اٹھ کے نا بغیر کسی سہارے تو وہ ویڈیو پئی ہوں ہاسے والی ساری منڈیا نے تو بنا چھڑی، پھر ساڈے پاکستانی قوم ویلی قوم پھر ماشاءاللہ پھر یہاں کو تو اور کوئی کام کوئی نہیں۔ بھائی عبد الحمید آپ ہی لینا پڑھا میں کہنا لوگ کوئی گل لا بنا جائے ایک آ بڑا پروگرام تو آپ ویلی گل جو لب کے ساڑی ایڈی قوم ویلی ایڈی ویلی قوم اینی ویلی قوم وہ دیتے ویڈیو ہی بنائی جا رہے ہیں ویڈیو ہی بنائی جا رہے ہیں پروگرام وہ دے منہ چو نکل ہی گیا کوئی لفظ وہ ہو جا کاش تیرے منہ دے وچوں کوئی چنگا لفظ نکلدا، کاش تیرے منہ دے وچوں اللہ رسول دی بات نکلدی، کاش تیرے منہ دے وچوں ذکر اذکار نکلدا۔ جگتا مار دے نظر آ رہے ہیں مسجداں دے وچ بھی کوئی ساڈا ملوانا بھی اللہ انہوں بھی ہدایت دے وہ بھی پیچھے دی بھی کہندا پیا سی فلانے وزیر دا پروگرام تو وہ پیچھے بیٹھے بھی دند کڈن پے سن، میں کہ انہوں بھی جتیاں دی کمی اور کچھ نہیں، اصل جگہ بھی جڑے بیٹھے نے وہ جے بھی پھر ماشاءاللہ بدھو ہی نے پھر بیٹھے۔ دعا فرمایا کرو اللہ محفوظ فرمائے، نال اے دعا کرو بھائی کی بھائی بلال انہوں دی پانجی انہوں کینسر ہے، دعا فرماؤ اللہ اس نے صحت عطا فرمائے۔ بھائی عمر فاروق میں جاننا والد دا درد دکھ والد دی وفات دا میرے نالوں زیادہ کوئی نہیں جان سکتا، میں آکھیا کرنا بابا او میرے پیارے بابا اللہ دی قسم مینوں او بھی دن یاد جے۔ بھائی محمد انس تم ہی والد دا صدمہ اٹھا رہا ہونا ہے، بابا جان نے قمیض لئی نئی قمیض بابا جان نے خریدی، امی جان کہن لگیاں اپنے واسطے لئی جے، آخر نہیں میں اپنے واسطے کدن لئیے، میں تے اپنے پتر حافظ صاحب واسطے لئیے، میں تے قاری صاحب واسطے لئیے۔ اللہ اکبر میں 3-4 دفعہ پائی نا وہ قمیض تے میں ویکھیا تے بابا جان وہ قمیض پائی پھرن، میں کہا بابا قمیض میں پائی سی ہون پائی کیوں جے؟ آکھن لگا تو 5 وقت دا نمازی ہے، تیرے سینے وچ قرآن ہے، تو نماز ادا کرنے والا ہے، تے میں چاہنا میرے پتر نے قمیض پائی ہے میں اپنے پتر دیو قمیض پہنی ہوئی پاواں۔ میں کہ بابا نہ یار انج نہ کیتا کر، مینوں بعد دے اندر پتہ چلیا حالات کچھ اس طرح دے سن، حالات اجازت نہیں دیا کر دے، او بابا ہی ہویا کردا، اللہ اکبر۔ تے میں تے آکھیا کرنا بابا اج تے پتر چھوٹی دا عالم دین رب نے بنایا ہی، دعاواں کیتیاں تو تیریاں دعاواں رب نے سنیاں، تے اج کاش وہ وقت ہوندا آ کرسی ہوندی نا انج ایتھے بیٹھا ہوندا میرا بابا جان انج نال بیٹھا ہوندا تے بابا جان دے ہاتھ دے اوتے میں ہاتھ رکھدا، پھر میں پڑھدا اللہ دا قرآن، پھر ادھی رات دا وقت ہوندا میں دعا کردا بابا جان واسطے، پر انی قسمت مقدر نہیں سن چنگے۔ اللہ میری امی جی نو صحت عطا فرمائے، جنہ دے بابا تر گئے بھائی محمد فاروق بات لمبی، اللہ بھائی فاروق دے والد محترم دے درجات بلند فرمائے، اللہ انہوں دی قبر نو نور دے نال منور فرما، انہ دے بھائی امیر حمزہ بھائی محمد عثمان تسی جننے بیٹھے ہو نا سارے میرے لیے صاحب ہو، سارے میرے لیے بہترین ہو، پتہ ہے کیوں؟ تسی اللہ دا قرآن سنن واسطے بیٹھے ہو، سونے نبی دا فرمان سنن واسطے بیٹھے ہو، انشاءاللہ پھر کدی اللہ نے موقع عطا فرمایا بھائی اسماعیل بھائی محمد عثمان دیگر ساتھیوں انشاءاللہ راج کے پھر کسی اور موضوع دے ہوتے انشاءاللہ بیان کرانگے، انشاءاللہ توڑے اس علاقے دے اندر انشاءاللہ حاضریاں لگ دیاں رہن گیاں انشاءاللہ۔ میں دعا کرنا اللہ عمل دی توفیق عطا فرمائے، دعا فرماؤ تاقرات سارے احزاری نال مل کے دعا کرو، دار التوحید بھائی عبد الحمید ان واسطے دعا فرماؤ، اللہ تعالیٰ بھائی نو برکتہ نہ نوازے، اللہ بھائی نو صحت عافیت عطا فرمائے، سارے مل کر کے دعا فرماؤ فلسطینیاں واسطے، خدا دا نام جے فلسطینیاں واسطے تڑپ کے دعا کرے جے، اللہ فلسطین لٹ گیا ہی، اللہ فلسطین نو آزاد کر دے، اللہ ہن تے کچھ بھی نہیں ہو رہ گیا، اللہ فلسطینیاں نو آزاد فرما۔ بسم اللہ الرحمن الرحیم وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَنُ الرَّحِيمُ اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا حفظنا من خزي الدنيا وعذاب الآخرة يا حليم يا كريم واشف مرضنا ومرضى المسلمين اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم انصر الإسلام والمسلمين اللهم انصر الإسلام والمسلمين اللهم دمر أعداء الدين اللهم انصر الإسلام في مجاهدين في فلسطين اللهم انصر الإسلام في مجاهدين في فلسطين اللهم عليك باليهود اللهم عليك صليبين اللهم أهلك الظالمين بالظالمين اے میرے پروردگار اپنی رحمت دے نال سڑے گناہاں نوں معاف فرما اللہ تیرے تو علاوہ در کوئی نہیں شہنشاہ تیرے تو علاوہ گھر بھی کوئی نہیں اللہ اپنی رحمت دے نال سڑے گناہاں نوں معاف فرما اللہ سڑیاں غلطیاں تے خطاواں نوں معاف فرما اللہ جے تو معاف نہ کیتا اللہ اسی تباہ ہو جاواں گے ہلاک ہو جاواں گے برباد ہو جاواں گے اللہ تینوں تیرے رب ہون دا واسطہ ہی اللہ تینوں رحیم ہون دا واسطہ ہی اللہ تینوں غفور الرحیم ہون دا واسطہ ہی اللہ تینوں تیریاں رحیمیاں دا واسطہ ہی اللہ 100 بندے دے قاتل نو معاف کرن والیا پروردگارا تیریاں رحمتاں تے کوئی ختم نہیں ہوئیاں اللہ اپنی رحمت دے نال میرے سمیت تمام پاپیاں دے گناہاں نو معاف فرما اللہ سڑیاں غلطیاں تے خطاواں نو معاف فرما اللہ سڑیاں گناہاں نو نیکیاں دے اندر تبدیل فرما اللہ سڑے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل فرما اے میرے پروردگار سڑی دنیا بہتر بنا اللہ سڑی آخرت بہتر بنا اللہ فلسطینیاں دی مدد فرما اللہ فلسطین دے یتیم بچیاں دی مدد فرما اللہ تینوں تیری رحیمی دا واسطہ ہی اللہ قدن مدد کریں گا فلسطینیاں دی اللہ سرزمین انبیاء برباد ہو گئے اللہ سرزمین انبیاء لٹ گئی اللہ سرزمین انبیاء نو گرا دیتا گیا اللہ سرزمین انبیاء ٹیران دے اندر تبدیل ہو گئی اللہ سڑکاں دے اتے قبراں بن گئیاں نے اللہ یتیم بچے چیخا مار مار کے اللہ اس امت محمدیہ نو پکار رہے ہیں اللہ قدن تیری رحمت آئے گی اللہ قدن تیری رحمتاں دے نزول ہو گئے اللہ قدن تو سانو معاف کرے گا اللہ قدن تو اس امت دے سیر دے اتے ہاتھ رکھے گا اللہ ساڑیاں کتائیاں والنا ویکھو میرے پروردگارا اپنی رحمت دے وال ویکھ اللہ اس امت دے گناہاں نو معاف فرما اللہ اس امت دیاں غلطیاں نو معاف فرما اللہ اس امت دیاں خطاواں نو معاف فرما اللہ فلسطین دے یتیم بچیاں دی مدد فرما اللہ فلسطین دیا بے سہارا بچیاں دی مدد فرما اللہ فلسطین دیا بے سہارا بچیاں دی مدد فرما اللہ بھائی محمد فاروق دے والد محترم دے درجات بلند فرما اللہ بھائی محمد فاروق بھائی محمد عثمان بھائی محمد امیر حمزہ اللہ ویرانو صبر جمیل عطا فرما اللہ انہ دے ابو جان دے درجات بلند فرما اللہ بھائی محمد بلال دی بہنا اللہ اس بہنا اللہ کینسر دی مریضہ اللہ بہنا نو صحت عطا فرما اللہ بہنا نو تندرستی والی زندگی عطا فرما اللہ بھائی انس دے ابو جان عبداللہ دے درجات بلند فرما اللہ عبداللہ دیاں غلطیاں نو معاف فرما اللہ عبداللہ دی قبر نو وسیع فرما اللہ جنت دی قیاری بنا اللہ میرے بابا جان نو معاف کر دے اللہ بابا جان نو معاف فرما اللہ بابا جان نو معاف فرما اللہ امی جی نو صحت عطا فرما اللہ میرے ویران نو زیادہ رزق عطا فرما
فرما اللہ میرے ویران دیا غربتاں نو دور فرما اللہ اس مجمع دے اندر جتنے غریب نے اللہ سب دیا غربتاں نو دور فرما اللہ سب نو پکیزہ روزی عطا فرما اے میرے اللہ جتنے تیرے بندے پریشان حال اللہ سب دیا پریشانیاں دور فرما اللہ جنہاں کول اولاداں نہیں نیک صالح اولاد عطا فرما اللہ جنہاں نو اولاداں دیتیاں نہیں والدین دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ ایک میری بہن دے کول اولاد نہیں بڑی دکھیاری ہے اللہ میری بہن دی گود نو ہریاں فرما اللہ میری بہن دی گود نو ہریاں فرما اللہ ملک پاکستان دے حال تے رحم فرما اللہ میرے ملک نو امن دا گہوارا بنا اللہ توحید پورے دے اندر اپنی رحمت دے نزول فرما اللہ جتنے توحید پورے دے وچوں مسلمان ٹر گئے اللہ سب نو معاف فرما اللہ توحید پورے دے مسلمانوں نو نمازی بنا اللہ نیک بنا اللہ محترم مولانا عبدالوحید صاحب اللہ انہاں دے جماعتی دیاں انہاں دے جماعتی جنہ نے محنتاں کیتیاں کاوشاں کیتیاں قبول فرما اللہ شیخ دیاں محنتاں کاوشاں نو قبول فرما کے ذریعہ نجات بنا اللہ یتیماں دی مدد فرما اللہ یتیماں دی مدد فرما اللہ اپنے گھر بیت اللہ دی زیارت نصیب فرما اللہ مسجد نبی دی زیارت نصیب فرما اللہ مسجد اقصی دی زیارت کروا دیں اللہ مسجد اقصی وچ نماز پڑھن دی خواہش ہے اللہ قدن پوری ہوئے گی اللہ قدن یہودی غاصب مسجد اقصی آزاد ہوئے گی اللہ قدن توفیقہ دے گا اللہ سرزمین انبیاء نو آزاد فرما اللہ مسجد اقصی نو آزاد فرما اللہ جنہ ویران دعاواں دیاں درخواستاں کیتیاں قبول فرما مہر عبدالحفیظ صاحب رائے وین تو بڑا پیارا ویر اللہ ویر دے بچیاں نو نیک بنا اللہ ویر دی بیٹی نو نیک بنا اللہ ویر دے گھر دے اندر خیر و برکات دے نزول فرما اللہ جنہ ویران دعاواں دی درخواستاں کیتیاں قبول فرما اللہ میرے سامنے نوجوان احمد بیٹھا ہویا اللہ اس نوجوان دی جوانی دے اندر برکتاں پیدا فرما اللہ گھر دے اندر خیر و برکات دے نزول فرما اللہ میرا سنانا قبول فرما بھائیاں دا سننا قبول فرما اللہ تا کراتی راضی ہو جا اللہ تا کراتی راضی ہو جا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.